کہہ دو اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ اعلان فرما دیو اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ ذوالجلال فرماندے نے کائنات دے لوگوں زمین آسمان دی بادشاہت میں اللہ ذوالجلال دے کولے فرمایا یخلق ما یشاء جو چیز زمین آسمان دے درمیان پیدا کراں میں اللہ ذوالجلال دیاں مرضیاں نے اللہ فرماندے نے یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اللہ فرماندے نے کئیاں نو بیٹیاں میں رب عطا کرنا وا اے بھی میں رب دیاں مرضیاں نے کئیاں نو پتر دینا وا اے بھی میں رب دیاں مرضیاں نے او یزوجہم ذکرانا و اناثا اللہ فرماندے نے کئیاں نو بیٹے بھی دینا تے بیٹیاں بھی دینا اے بھی میں رب دیاں مرضیاں نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ اللہ ذوالجلال فرماندے نے کئیاں نو نہ بیٹے دیواں نہ بیٹیاں عطا کراں ایویں زندگی لنگا دیاں اے بھی میں رب دیاں مرضیاں نے بھلا اونوں کون پوچھدا ہے تو اے کی کرنا ہے کسے نو بیٹیاں دئی جانا ہے کسے نو بیٹے دئی جانا ہے اختیارات دا مالک کو عرشاں والا رحمان ہے ادھر میری طرف ویکھیا جے گل سمجھاواں بیٹی دا پہلا مقام بیان کرن لگا عورت دے چواں روپاں دے اندروں پہلا روپ بیٹی والا روپ ہے میں بیٹی دی گل کرن لگا رب دیاں مرضیاں نے کسے نو بیٹے عطا کر دے کسے نو بیٹیاں عطا کر دے آمینہ دے لال نو رب نے 4 بیٹیاں عطا کیتیاں نے حضرت لوط پیغمبر نو رب نے بیٹیاں بھی دتیاں نے تے رب نے بیٹے بھی دتے نے حضرت نوح علیہ السلام رب نے میریاں بیٹیاں عطا کیتیاں نے حضرت شعیب پیغمبر نو رب نے میریاں دھیاں عطا کیتیاں نے کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں اس رب کولوں کوئی سوال نہیں کر سکدا کہ اے کیوں کی پیا کرنا ہے میں ویکھیا نہ اپنیاں گنہگار اکھاں دے نال جھگیاں دے اندر رہن والے چاج دا مکان میں کوئی نہیں کھان پین دا کوئی اچھا بندوبست بھی کوئی نہیں تے کئی رب نے بیٹیاں دے نال نوازے ہیں کئی بیٹیاں دے نال نوازے ہیں تے کئیاں نے کوٹھیاں بنائیاں نے بنگلے بنائے نے لیکن رب نے نہ بنگلیاں دے اندر کھیڈن والے پتر عطا نہیں کیتے انہاں بنگلیاں دی رونق بنن والیاں بیٹیاں عطا نہیں کیتیاں ادھر میری طرف ویکھیا جے عورت دے 4 مقام نے عورت دے 4 روپ نے پہلا روپ بیٹی والا رب نے اس عورت نو بیٹی دے مقام دے اندر بھی بیٹی دے روپ دے اندر بھی اللہ ذوالجلال نے جنتی بنایا دلیل کی ہے صحیح البخاری سن لو صحیح مسلم پڑھن لگا وہاں حوالے دا طالب علم ذمہ دار ہے گارنٹی شدہ بات کرن لگا امام میں
کائنات فرماندے نے صحیح مسلم دی روایت ہے آقا فرماندے نے من آلا جاریتین حتی یبلغا امام کائنات نے فرمایا جنوں اللہ ذوالجلال دو بیٹیاں عطا کر دیندے دو دھیاں عطا کر دیندے دو بیٹیاں عطا کر دیندے اے بندہ اپنیاں نہ بیٹیاں دی پدیش تے متھے بٹ نہیں پاندا متھے تیبڑی نہیں پاندا انہاں بیٹیاں نو آر تے نفوست نہیں سمجھدا انہاں دی تعلیم و تربیت دا اچھا بندوبست کر دے انہاں دے کھان پین رہن سہن دا اچھا بندوبست کر دے جدو جوان ہو جان دیندار گھرانہ ویکے دیندار گھرانہ ویکے انہاں دی اگے شادی کر دیندے انہاں نو اپنے گھروں رخصت کر دیندے امام کائنات نے فرمایا اے بندہ مرد دم تک اپنیاں بیٹیاں دے سکھ تے دکھ دے اندر شریک رہندا ہے دن قیامت دا ہوئے گا آقا فرماندے نے جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک دیاں دو انگلاں نال نال نے بیٹیاں نو رب نے بڑی عظمت دتی ہے بیٹیاں نو رب نے بڑا مقام تے شان عطا کیتا ہے ساڈے معاشرے دے اندر بھی نظر دوڑاونا کسے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے کسے چودھری دے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے اے شرم تو اپنا نمبر ہی بند کر لیندا ہے میرے دوست کی کہن گے سجن بیلی کی کہن گے تیرے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے تیرے گھر دے اندر دھی پیدا ہوئی ہے بیٹے پیدا ہوندے نے مٹھائیاں تقسیم کر دینے اگر بیٹیاں جمدیاں نے پھر پریشان ہو کے گھر بہ جاندے نے آندے نے ساڈے گھر کی پیدا ہو گیا اساں تے خامت تے بیوی نے بیٹے دیاں امیداں لائیاں سن سانو تے بیٹے دے چاہ سن اے رب نے کی کر دیتا ہے کعبہ دے رب دی قسم ہے او دے کولو کون پوچھے تو اے کی پیا کرنا ہے رب اپنیاں مرضیاں چلان والا ہے جو پیدا کرے عرشاں والے رحمان دیاں مرضیاں نے آؤ بیٹی دا مقام سمجھانا چاہنا صحیح مسلم دے اندر روایت موجود ہے ماں جی ایسا حدیث دیا راویہ نے اماں جی فرماندیاں نے نبی پاک گھروں بار آئے نے امام کائنات تھوڑی دیر تو بعد گھر تشریف لے کے آئے نے اماں جی ایسا فرماندیاں نے سونے ہوں تو اڈے جان تو بعد ایک بیوہ بیوی ایک بیوی بیوہ بیوی اے دے نال دو چھوٹیاں چھوٹیاں بچیاں دے نال موجود نے آکے دروازے تے دستخط دیتی اہل بیت والیو نبی پاک دے گھرانے والیو گھر دے اندر کوئی کھان واسطے چیز ہے تے دے دیو اماں جی ایسا فرما دیا نے میں پورے گھر دی تلاشی لئی سوائے 3 کھجوراں دے اور کوئی چیز میں نو نظر نہیں آئی اماں جی ایسا فرما دیا نے میں 3 کھجوراں اٹھائیاں لیا کے اس بیوہ بی بی نو دے دیتیاں نے انہیں ایک کھجور ایک بیٹی نو دے دیتی دوسری کھجور دوسری بیٹی نو دے دیتی تے تیسری کھجور دا خود نوالا بنانا چاندی ہے انج منہ دے قریب کیتا تے تھیاں بول کے آندیاں نی امی رب دا واسطہ اے کھجور بھی سانو دے دے نی امی تو تے جاننی ہے کئی دن گزر گئے اسانا کچھ کھا کے ویکھیا ہے تے نہ پی کے ویکھیا امی رب دا واسطہ اے کھجور بھی سانو دے دے ماں جی ایسا فرما دیا نے میں اس بی بی دے منہ ول دیکھ رہی ہوں ان دے چہرے تے بھوک دے اثار بھی نظر آ رہے نے ان دے ہونٹ خشک نے پیاس دی وجہ نال انہیں اس ماں نے خود کھجور نہیں کھادی کھجور نو 2 ٹکڑیاں دے اندر تقسیم کیتا ایک ٹکڑا ایک بیٹی نو دے دیتا ہے تے دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا ہے خود کچھ نہیں کھادا امام کائنات فرماندے نے نہیں ایسا آج جڑا حسن سلوک اس ماں نے اپنیاں بیٹیاں دے نال کیتا ہے اپنیاں ناتھیاں دے نال کیتا ہے اس حسن سلوک تو رب اینا متاثر ہوئے نے رب نو اے ادا اینی چنگی لگی ہے کہ رب
रब ने इस बीबी दे गुनाहां नूं माफ करके जन्नत दे नाम अलाट कर दिती है। आओ बेटियां दा हक खाण वाले हो, बेटियां दियां जायदादां ते कब्जे करन वाले हो, बेटियां दे पलाटा मकान ते दुकानां ते कब्जे करन वाले हो। मेरे मुर्शद पाक ने बेटी दा ए मुकाम बयान कीता है, बेटी दी अजमत बयान कीती है। इमाम कायनात ने फरमाया जिंदियां दो बेटियां ने अच्छी परवरिश कर दे, रब जन्नत दे अंदर मेरा साथ अता कर देंदा है। ए औरत दा पहला रूप